اج تاں کم کار نہیں لگدا پیا۔ استاد جی۔ ہاں جی۔ ہاں بچہ، آواز دتی ہے؟ استاد جی، کم کار تے کوئی لبھدا نہیں پیا، ہن کی کرنا؟ اللہ دیسی پتر روزی کوئی جیہڑا اپنے نصیباں چ، اللہ کوئی نہ کوئی گھلسی گاہک۔ چل ٹھیک ہے استاد جی، اللہ پاک دیوے گا رزق۔ پریشان نہیں ہونا پتر، جو رب نے لکھیا نا، او مل جائے گا۔ چل ٹھیک ہے بھائی۔ روزی رب دین والا ہوندا، بندے دے ہتھ چ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے ادھر بہہ کرلے جیہا، وڈے بھرا سلامی بنی جائے۔ وڈا بھرا ویکھو جیویں باندری نوں کیڑیاں چمبڑیاں ہوندیاں نیں۔ لکھ دا اولا ای تیرے تے، شرم آ بے حیا کے۔ تینوں شرم حیا کوئی نہیں وڈیاں نال گل کرن دی؟ ہن تاں آپاں بیٹھے آں کلے، جے اتھے بندے بیٹھے میری زمین ہے کہ نہیں؟ او آکھسن آ لمبردار بھئی بھرا عزت کردا ہوندی۔ وڈا بھرا ویکھ، تیرے کولے بہن لگا تے مینوں دھکا دے دتا ہے۔ تینوں میں ایہہ گل کیتی بھئی آپاں اج رکھی چھوہر دی خوشی اپنے پتر دی۔ اچھا۔ اوندے تے کوئی کنجریاں منجریاں، کوئی کھاڑا مشاڑا منگاونا ہے کہ نہیں؟ تے توں مینوں پہلے دسیں ایہہ کم کرنا ہیگا تاں۔ او توں آ تے سراندے ٹھوک تے بہہ رہیا ہیں۔ تے میں بہنا ہی سی آ تے، گورو میں اتھے آ تے نچن لگ جاواں؟ توں ایویں کر بھئی اپنے چھوہر دی شادی۔ اچھا۔ تے اوندے کوئی کنجریاں منجریاں شغل مغل لا لئیے آپاں وی۔ چلو ٹھیک ہے، فیر منشی سیمپل نوں آواز مارنا۔ منشی سیمپل۔ کی مسئلہ؟ چودھری آواز وی ماردا، چل۔ چودھری صاحب۔ او اپنے چھوہر دی خوشی شادی۔ اچھا تے جی۔ کوئی نہ کھاڑے شکاڑے والے لیا، کوئی شغل مغل کر لویے۔ او اپنا نوکر نہیں راجا؟ ہاں۔ میں اونوں جا تے آکھ دینا، توں لے آندا ہنے۔ چلو ٹھیک ہے، راجے نوں ساتھ۔ اتھے ڈیرے تے کرنی، گھریں کرنی ہے؟ نہیں، نہیں، تے ڈیرے تے کرساں، گھریں کی ہے؟ او نہیں، اتھے دھپ بڑی، گھریں کر لیساں۔ ساڈا منشی اوویں تے دوروں ڈانس کردا آندا ہے آرام نال۔ او منشی نوں چھڈ، توں اونوں آکھ بھئی کھاڑے والا لیا کوئی۔ او نا، کوئی کھاڑے والے نچن کدن والے لے آ۔ او میاں، میں راجے دی ڈیوٹی لا دینا، او لے آندا ہے۔ چودھری صاحب، حکم۔ سدا جی نہیں سدانا۔ جی، ٹھیک ہے چودھری صاحب، ٹھیک ہے۔ چل، سد مار۔ میں راجے نوں ڈیوٹی کرنا۔ راجا اوئے! چودھری صاحب، چنگا نوکر رکھیا گیا بھئی اونوں آواز ماری، اوہنے سنیا ہی نہیں، ہن مینوں واپسی جانا پینا۔ جا، اوندا پتہ کر جا تے جا۔ چلو، اوندا پتہ کرنا میں۔ یاراں دے ہر خوشی توں ویران کر گئے۔ میں تینوں کنیاں آوازاں ماریاں نیں یار، توں کم سے کم گل تاں سن لیندا بندہ۔ او خیر تاں منشی صاحب، کیویں ہے؟ کہہ کہہ تو اک پہلا پاندا، خیر ہے منہ؟ تیرے میں منہ تے سڑنی، کدھر گیا ایں؟ او میں اج دوائی لون گیا ساں منشی صاحب۔ دوائی لون؟ کدی دوائی لون گیا؟ آدی دوائی لون گیا ساں، میرے ڈھڈ وچ پیڑ۔ چلو، چودھری صاحب ہوراں the order ہیگا بھئی انہاں دے کوئی چھوہر دی ہیگی ہے منگنی منگنی۔ ہاں جی۔ تے او جیہڑا ہیگا نا کنجریاں کنجریاں تے خسرے خسرے تے لے آ۔ او تے جٹ شغلہ کرنا ہے۔ او تے کنجریاں خسرے لیاون دی لوڑ کیہڑی ہے؟ توں آپ ہی ماشاءاللہ سوہنی۔ او تیرے میں منہ تے سٹنی، تینوں تمیز توں کوئی نہیں ہیگی۔ چل جلدی کر تے لے کے آ۔ ماشاءاللہ بڑا سوہنا ڈانس تسی آپ ہی کر لیندے جی۔ Here life for here, you go dey give me. Wetin be this? Wetin be this? وے استاد جی، کیویں پے رہے جے؟ اج تاں کوئی کم ہی نہیں پیا آندا، پتہ نہیں کوئی ایسا کڑما متھے لگا ہے ساڈے، سمجھ نہیں آندی پئی۔ اج تاں کریلے گوشت توں ہی رہ گئیاں۔ چنگا ہوسی، میں تاں اج مولیاں چ گوشت پا تے کھائی۔ نہیں، اللہ دے دا۔ تے اللہ تے دینا ہی دینا۔ سوہنا مالک ہے، ہر اک نوں روزی دیندا ہے۔ سانوں وی اللہ دے۔ دعا کرو، اللہ دیسی کوئی۔ او گھر والے بیٹھے ہو؟ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ؟ ٹھیک ہے۔ شکر ہے جی مالک دا بس۔ او میاں صاحب، تہانوں میں لون آیا، چوہدری اکرم نہیں، اوندے پتر دی آ منگنی، تے اوتھے کوئی فنکشن فنکشن کرنا ہے۔ تابعدار جناب میں، اسی تاں بھراواں دے نوکر ہے سرکار۔ تے بندہ بوہا چھنا ہی لوا لینا، بندہ کھڑکا لینا، ہن مینوں سدھا اندر آنا پے گیا۔ آ نولیاں کٹ کے تیندا بوہا لوا کے تیرے جوگیا، ٹھیک ہے نا، تاکہ آندے اندر کنڈے تے وجدے رس۔ تے ماشاءاللہ جویں تیرا منہ ہے، ایویں بوہا ہونا ہے۔ ہاں، تے جویں تیریاں مچھاں نے چوہے رنگیاں۔ اٹھ نی باجی، منہ چیک کر توں ایندا۔ لگا آوو، تسی ایتھے ہی گلاں کردے پئے جے۔ ویکھ لو، اللہ دے دتی نا استاد جی روزی۔ بھرا دا پتہ آیا، نالے آپاں نوں فنکشن اوہنے دے دتا۔ اللہ ایہدی زندگی کرے۔ دینی دینی جیہڑی لکھی نصیباں۔ اللہ ایہنوں تندرستیاں دیوے، اللہ کی ڈمور خانہ۔ چلو، اللہ دی یاد۔ آیا کرم، تینوں شرم تے حیا کوئی نہیں آندا بھئی او گانا بجانا کرنا ہے، تسی حیا نال بیٹھے چپ کر تے کے۔ او میں چٹے نیول نوں آکھیا ہے۔ اچھا۔ بھئی انہاں نوں لایا گانے وجانے والیاں نوں۔ اچھا۔ ایہنے پتہ نہیں کسے نوں آکھیا ہے کہ نہیں۔ او تاں ویکھ بیٹھا جویں تینوں دھپ سیکدا بیٹھا، تینوں حیا شرم کوئی نہیں۔ بھرجائی، میں گھلیا ہویا ہے۔ ہاں۔ منشی نوں میں آکھ تے گھلیا ہے، انہاں نوں سدایا، آندے پئے نیں۔ اچھا، او منشی دا پتر ہے کہ تہاڈا پتر ہے؟ تیرے پتر ساڈا ہے۔ گھلنا تاں نوکراں نوں ہی ہے۔ شکلاں ویکھ لو، شادیاں کرن، تہاڈی تاں شکلاں ہی پھٹیاں پئیاں۔ شکل پھٹی، نہ تئی تیرے تے کے۔ کوئی شرم تے حیا کیتا کر۔ بھئی اوہناں نوں سدا تے ایتھے کوئی گانا وجانا کرو، کھڑکا ہووے۔ او میری بھرجائی نہ ہوندی تے میں ویکھ تیری۔ تے میں تے اکو ہی ٹوکنی، اکو ہی ٹوکنی آ۔ تینوں شرم تے حیا آونی چاہیدی۔ گلا گھٹ دواں تیرا۔ میرا گھٹ دے سا، گچی جیہڑی جیہڑی توں وڈا سورما بنا۔ میں اگے تہاڈے مگروں لے نہ پھرنا۔ لے جا پراں مگروں کے۔ اور جل، جل لگا، جل۔ جل نہیں، او تاں میں تے آکھیا، او کر لیا۔ وی جا تے میں نچن والے آندے پئے نیں، ہن اسی آپ نچن لگ جائیے۔ نہیں، اوہناں سد تے لیا بھئی او اگلے آکھسن لوک ویکھ بھئی کیڈے آ مچھاں نال چال نہیں آ۔ مچھاں تے حیا کونی، مچھاں نہ چار دے رکھے، مچھاں ویکھ جیویں پہاڑی توں تے میں کٹاؤ چن تے میں کٹ سکاں کی فرق۔ چلو بس سد تے لیا اوہناں نوں۔ او آندے پئے نچن والے، پریشان نہ ہو۔ تے ساڈی ایہہ بھرجائی وی اے تے نال ہاسا کھیڈ کر لوی دا۔ نہیں تے نہ ہوندی تے ایہہ کر ہاسا کھیڈ توں کیتا کر، لیکن جیہڑا میں آکھی کراں گل میری منی کرو۔ شرم تے حیا۔ ساڈی بھرجائی اے، اسی طرح خیال کرنے، خیال، ہاں، تے خیال کیتا کرنا بھئی میری پیکے آکھی تے گل منی کرو، اوہنوں سد تے لیا۔ آندے پئے نیں، آئے کھڑے نچن والے، بوہے اگے آئے کھڑے، کھڑکاندے کھڑے نیں بوہا۔ نہیں راجا، ہاں۔ او لئی آندا ساریاں دا، تیاری توری کر دے بابے جی۔ تیاری توری کیتی بیٹھا، لے دینی۔ پیسے پوسے ہیگے جے کھلے؟ اللہ دیسی پیسے۔ فیر راجے نے دوبارہ گل کھلے کرا لیا وے۔ او پیسے کھلے کرا لیا توں، بڑے نیں پیسے۔ چلو ٹھیک ہو۔ آ جاؤ، آ جاؤ۔ نہیں، بسم اللہ کراں، نہیں خیر ہووے۔ مبارکاں جے۔ بسم اللہ۔ اماں مبارک ہووی۔ مبارک جے بھائی چودھریو۔ مبارک بھائی چودھریو۔ مبارک۔ بہت استاد۔